تے کلندر لاہوری نے اس گل دی ترجمانی کیتی کہنے لگا وہ معدد تھے اپنے زمانہ میں مسلمان ہو گئے، ہم آج ذلیل و خوار ہو گئے، تارک قرآن ہو گئے۔ جدو دا اللہ اور اس رسول نے فرمانا نو چھڑ دیتا ہے، جدو دا جناب محترم قرآن نو چھڑ دیتا ہے، نبی دے فرمان نو چھڑ دیتا ہے، نبی دی سنت نو چھڑ دیتا ہے، نہ گھر دے وچ برکت، نہ کاروبار دے وچ برکت، نہ اولاد دے اندر آپس دے وچ اتفاق، نہ بھراواں دے وچ اتفاق، کسے دے وچ اتفاق موجود کوئی نہیں۔ جناب محترم اے حسد دی جاڑے، معلوم ہویا اسی واپسی آ جائیے، جڑا سی اج کئی نے ترقی ہو گئی، اساں ترقی کر لئی، اساں جناب محترم چنگا موبائل لے لیا، 40-50-60 ہزار دا موبائل لے لیا، چنگا گھر بنا لیا، جناب محترم اولاد نو پی ایچ ڈی کروا لئی، کسے نو جناب محترم کسے نو چنگا پڑھا لگا لیا، کوئی دنیا داری دے وچ 80-90 ہزار دے 1.5 لاکھ دی تنخواہ دے وچ لگ گیا۔ جناب محترم ترقی نہیں، بلکہ بزرگاں نے دین فرماندے نے تواڈے گھر دے وچ جدو جناب محترم دادا علی حجویری دا درد رکھن والا پیدا ہو جاوے، خواجہ مہر علی دا جناب محترم درد رکھن والا پیدا ہو جاوے، جدو جناب محترم تواڈے گھر دے وچ جناب محترم جدو تواڈے گھر دے اندر خواجہ معین الدین چشتی اجمیری جادا درد رکھن والا پیدا ہو جاوے، جدو تواڈے گھر دے وچ ماما دیاں گوداں دے اندر اللہ سونے سونے پتر عطا فرماوے، جناب محترم غوث جیلانی جیسے پتر تے غوث جیلانی دیاں ماما جیسیاں ماما تواڈے گھر دے اندر جدو آ جان، اثر اللہ اور اس دے رسول دے فرمانا دے دین دے مطابق انہاں دے نزدیک جناب محترم اسی چیز دا نام ہی ترقی ہے۔ اچھا کیڑی شے نوں ترقی بنایا؟ جناب محترم میں تانوں ایک 13ویں صدی عیسوی دی جناب محترم گل سناواں۔ ایک بادشاہ ہرقل بادشاہ اوتے کول حضرت ابو سفیان گئے، حضرت ابو سفیان جدوں دے دربار دے اندر حاضر ہوئے، انہیں آکھیا ابو سفیان میں سنے تواڈے علاقے دے اندر مکے دے اندر ایک ایسا نبی آیا ہے جن جناب محترم نبوت تو ہر بندہ جڑا ہے مستفید ہو رہا ہے، کلمہ پڑھ کے مسلمان ہو رہا ہے، مینوں اس نبی دیاں نشانیاں دس۔ آپ نے فرمایا تو میرے کو پوچھ وہ نبی دن دستا کیسا ہے؟ حضرت ابو سفیان آکھن لگے وہ نبی جڑا ہے وہ اجدا دستا ہے، او دا چہرہ بدو آدا زلفاں واللیل دیاں جناب محترم اللہ نے کو بڑی نشاناں عطا فرمائیاں نے، جڑے شہر دے اندر آیا آپ نے فرمایا مکے شریف دے اندر آیا، اودے سر تے دا باپ موجود ہے کہ نہیں؟ آپ نے فرمایا نہیں باپ موجود کوئی نہیں، دادا جناب محترم اس وقت وفادت کر رہے ہیں۔ آپ نے فرمایا او جناب محترم بادشاہ پوچھن لگا آکھن لگا او نبی زیادہ کڑے نام تو پہچانیا جاتا ہے؟ آپ نے فرمایا امین دے نام تو، امین دے لقب دے نام تو پہچانیا جاتا ہے۔ بادشاہ ہر گلا کر لگا قسم رب ذوالجلال دی جدے قبضہ قدرت کے اندر میری جان ہے، اتنی دیر تک نبی نبوت اعلان کرے گا، اگر میں زندہ رہا اللہ نے مینوں توفیق عطا فرمائی میں اس نبی دا کلمہ پڑھ کے اس نبی دا غلام بن جاواں گا، نالے اس نبی دی امت دے اندر شامل ہو جاواں گا۔ جب بادشاہ نے یہ گل کی کچھ عرصے تو بعد نبی کریم